اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ ریاکار جہنم دا ایندھن ہیں۔ رسول پاک دا فرمان ہے کہ قیامت والے دن سب تو پہلے ترائے افراد کو بارگاہ خداوند دے وچ پیش کیتا ویسی۔ اون دے وچ کل دی ویڈیو وچ میں دسایا کہ پہلے نمبر تے حافظ قرآن، دوجے نمبر تے مجاہد فی سبیل اللہ۔ اللہ تعالیٰ مجاہد کو پوچھی کہ میں جو تے کوئی دنیا تے بھیجا میں تائیں دنیا تے آ کے کیا کیتا ہی؟ مجاہد جواب دے سی خدایا تیرا حکم ہے جہاد کرو، تیرے حکم دے اتے لبیک آدھے ہوئے میں جہاد کرنا میں۔ اتھیں اللہ تعالیٰ آکسی کہ تو جھوٹا ہے، اور فرشتے بھی گواہی دے سن کہ اے جھوٹا ہے۔ اللہ تعالیٰ آکسی تو جہاد اس واسطے کرنا میں، تو اس واسطے لڑدا میں کہ لوگ تیری واہ واہ کریں، لوگ تیری بہادری دی تعریف کریں، اور تیری اس نیت دے جزا تے کو اس دنیا تے مل چکا ہے۔